بسم الله الرحمن الرحيم. اج سی تہاڈی خدمت دے وچ قصور مند علی کو اکرام حسین عشق دی گل پر لے کے اج دی خدمت ہوئی ہے. ساڈی کوشش ہے کہ اسی تہاڈی خدمت وچ چنگے تو چنگا کلام لے کے پیش ہوئیے اور اس وی الحمدللہ بڑی عزت افزائی کر رہے ہو بڑی حوصلہ افزائی کر رہے ہو. انشاءاللہ امید کرنے ہیں کہ ساڈے اس کلام نو تسی ضرور سماعت کرو گے. حسن عشق دی جگ وچ جا بریے جدر چڑھن دوویں چنڈی لال کر دے ککر دواں جواناں دی ہوئے جتھے جیڑا وچ آ جائے برا حال کر دے ویندے نہیں غریب کوئی شہزادہ اس گل ول نہیں کوئی خیال کر دے او جیڑا چڑھے اگے اگے تری جاندے اگے کئی جاندے حال حال کر دے انہاں دعاں دی جیڑا من لیندا وکھری اوس دی جگ تو چال کر دے پیاں دوہائیاں رائیاں پاندیاں نو قیدی عمر دے دس جمال کر دے دنیا تے دنیا دار شو دے کدرے چپ کے سنو جال کر دے او خاص سٹ گئی سر سٹ بیٹھے پھرن مست لمبڑے وال کر دے کھا سٹ گئی سر سٹ بیٹھے پھرن مست لمبڑے وال کر دے تے میں کی دساں اے جاندا اے جگ سارا وچ کربلا بے کمال کر دے کسوئی دور کھلو کے ریا سندا حسن عشق جواب سوال کر دے کسوئی دور کھلو
سوال کر دے تے عشق اکھیا اس نوں ویکھ آئی تیرے ولو میں منہ پر تاوتا نہیں او تانے توم تا ماردا اے جگ ویکھنے تو باز میں آمدا نہیں تیرے پیار وچ مار میں پیار کھانا ڈٹھا ترس تینو میرا یا مدا نہیں نیواں دیار گمان وچ لنگ جانا نظر وال کسوریاں پاوندا